السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں دے یوٹیوب چینل بکھر دے واسی تے جنہ سارے چینل کو سبسکرائب نہیں کیتا سارے چینل کو سبسکرائب کر گنو تے ولاگ شروع کرنے اج دا ولاگ تے اج تقریباً سارے کول موسم بہت سردی ہے بھائی، ایندے وچ دن کافی زیادہ نہیں نکلدا پیا بدل دی وجہ نال تے اتھوں کو اگاں چل کے ماحول وکھین انشاءاللہ دن دیکھ گنو کافی دھندلا دسدا پیا تھوا کو تے کچھ بدولی نال ہے پیا جی وجہ نال دن نہیں مزے دا نکلدا پیا۔ تے ساری محنت تساں دیکھو اساں کتنی محنت کرنے میں گندم کو پاڑنے تے نال پانی نہر دا
اتنا ٹھڈا پانی ہوتا ہے کہ بندہ ٹھار رہتا ہے بس. لیکن کیکرو وال بھی کام ایسا کرنے پونے ساکو تے جنہیں جنہیں سارے چینل کو سبسکرائب نہیں کیتا سارے چینل کو سبسکرائب کر گنو تے تساں دوستاں نے بڑی مہربانی ہو سی تے انشاءاللہ تو گندم ماحول بھی کھانے ہیں تے اندر سے پانی چھوڑا آئی بلکہ ہونے ہی پانی چھوڑے رکھن. اللہ خیر کرے کتنے ٹائم تو نہیں تھی ویندی تے نہر تے پانی بہت ٹھڈا پانی ہے ساک مشکل تھیندا واندے چواندے بنن لیکن کیکرو وال بھی اساں کوشش کر کے بن گنے تے اتھاں ہی کرنے ویڈیو دا اینڈ. امید کرنے تو ساری ویڈیو اچھی لگی ہو سی. اگر ساری ویڈیو تو اچھی لگی ہے تو سارے چینل کو سبسکرائب کر گنو تے اللہ ملتے ہیں انشاءاللہ نئی ویڈیو. تب تک کے لیے اللہ حافظ.